صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا میں تے لئی ون میری درد بھری ارداس چا سن یہ ترس پوی تا چئی ون جگار بھی سی دے تو دیس وجے ذرا چھک دے درد سنائی ون میں بسر گیا میری بسری یاد دیوائی ون صلی اللہ علیہ یا سبحان اللہ یا خالق اکبر سن عرض میرا یہاں مشرق ہے نظر من قریش دے ساتھ معراج کرائی کعبہ کا حسین دا نامن مانا سالی نہیں نبدی محبوب بنا مارا دل بہلین دا نامن کو وچھڑیا سجن ملا مخدوم حسین دا نامن لجپال اقبال کمال ہوئی سونا لج پرور لج پالا دیکھو رب اکبر محبوب بنائے سرور مخدوم نرالا یا رسول اللہ سونا بدکار نکاری کو لجپال سے جو ہن لج چاپ سیران حشر شرمانا میرے بخش گناہ ہونے اج جان ہن کھول کرا دیدار پہ خود کو دیکھا نال اکھی رج رج چاپ سبحان اللہ روزہ محل ساوا صاحب لولا کجل دیکھو سے آونی سے یا سیا مدینہ پاک جل دیکھو مثل بہت بیانو لگے ہوئے بھاگ جل دیکھو روزہ محل ساوا صاحب لولا جل دیکھو اونی سے گیا سیا مدینہ پاک جل دیکھو
دے پاک کلیم والا تیرے ہاتھ والی سوٹی تو گھوڑنے وام ملے فائق تاج سکندری مینو تیرے پردے دی ٹوپی تو کھولنے وام او سن پاک ہنانا میٹھے مدنی ذاتی وانا سونے عربی دا مستانہ او عاشق پاک جل دیکھوں سونا روزہ محل ساوا صاحب لولاک جل دیکھوں جو جل پیر کتیاں دے ماہی دے در دے ستیاں دے بہو جل را کے جتیاں دے جیسی نا چاک جل دیکھوں روزہ محل ساوا صاحب لولا کو جل دیکھوں اس حال یار سامر یار ہر پاسے مگر اظہر مدینے وچ جدے دیکھو جدے بھالو اے جلوہ پاک جل دیکھو سونا روزہ محل ساوا صاحب لولا کو جل دیکھو